سارے صحابہ پہلے آنکھ لے سانی کیڑا سرکار دا سانی کیڑا سرکار دا سارے صحابہ پہلے آنکھ لے لفظ بڑی سمجھ نہ لایا سارے صحابہ پہلے آکھ دے کہ تو سا ذہن گھمانا بیٹھی نے نہیں بھی آکھیا وہ بندہ میں دسنا جا نہیں آکھیا ایس محفل بھی سیلوی صاحب تو سا ویکھنا بندہ پہ جڑا نہیں پیانا ہاتھ بلند کرنا بڑی مہربانی محفل خوبصورت کرو بڑی مہربانی ہاتھ بلند کر کے ثانی کیڑا سرکار دا تسی رل کیا کریں سارے صحابہ پہلے آکھ دے ثانی کیڑا سرکار دا اللہ دی سجن لالو سنائے اللہ دی سجن لالو سنائے چہرہ سرکار دا سارے صحابہ پہلے آنکھ دے ثانی کیڑا حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ آپ آئے نا تو سارے نے پتا کی میں آیا لیکن جب سامنے آئے تو ویکھیا تو جڑی منظر ہے میں پیش کرنا چاہنا بڑی مہربانی علماء دی نظر کر رہے ہیں توجہ آپ کی فرما دیں اکرم تعریف کی میں دے رخسار دی کرم تعریف کی میں دے رخسار دی نینا وچ پائے ہوئے کجلے دی دھار دی ہویا نثار جنے ویکھیا ہویا نثار جنے ویکھیا زلفاں تے سہرا سرکار دا سارے صحابہ پہلے آنکھ دے کیڑا سرکار دا ایک انصاف کرنا کعبے وچ انہوں دو شیروں دا حکم دیتا ہے میں دوسرا پیش کر رہا ہوں کعبے وچ جاتے حجاں ہون تیریاں کعبے وچ جانا تے حجاں ہون تیریاں آقا دے طواف لئی کعبہ لویں پھیریاں آقا دے طواف لئی کعبہ لویں پھیریاں تے کعبہ بھی آکھدا ہے میرا تے کعبہ بھی آکھدا ہے میرا تے کعبہ ہے